اگر کسے دی کوئی چیز خراب ہو جاندی اے نا، تے ٹینشن پریشانی اوہنوں اے جیہدی چیز خراب ہوندی اے۔ اوہ مالک نوں ٹینشن اے نا یار۔ فار ایگزامپل، اگر میرا موبائل خراب ہو جاندا اے، کسے بندے نوں کوئی دسدا اے کہ اوہدا موبائل خراب ہو گیا، اوہ آکھے گا، "سانوں کی؟ اوہدی چیز خراب ہوئی، اوہنوں ٹینشن اے، سانوں کاہدی ٹینشن اے؟ سانوں کی لگے؟" ایتھے بندے موٹر سائیکل منگ کے لے جاندے نیں، اوہنوں بھن چھڈدے نیں، تروڑ چھڈدے نیں۔ تے جے نال والا آکھے نا، "یار، تھوڑا جیہا خیال کر،" اوہ اگوں کی آہندا؟ "کیہڑا ساڈی اے، سانوں کی لگے؟ او کیہڑا ساڈی اے، سانوں کی؟" ایہدا مطلب اے کہ جیہڑی چیز جیہدی ہے وے، ٹینشن پریشانی اوہنوں ہی اے نا۔ فیر میں ایتھے گل دا خلاصہ کڈھنا چاہنا۔ میرے حضور فرمایا سی، علماء انبیاء دے وارث نیں۔ میں بہت ساریاں روایات دے وچ پڑھیا کہ علماء انبیاء دے وارث نیں۔ کئیاں دے وچ میں ایہہ وی پڑھیا کہ علماء دین دے وارث نیں۔ خیر، حضور جدوں ختم نبوت دے اتے حملہ ہویا اے نا، یا ناموس رسالت دے اتے حملہ ہویا اے، فیر اٹھے اوہی نیں کہ جیہڑے وارث نیں یا جنہاں نوں ٹینشن فکر اے، اوہی اٹھے نیں، دوجے نہیں اٹھے۔ ایتھے میں اک نکی جیہی گل سنا کے اجازت لینا چاہنا۔ پہلے وقت دے وچ نا، سن 2000 توں پہلاں پہلاں اساں ویکھے نیں وڈے انجن چلدے ہوندے سن، کالے انجن اسی اوہنوں آہندے ہوندے ساں۔ جیہڑے ساڈے ہانی نیں اوہناں تے ویکھے نیں، ہن پیٹر انجن آئے نیں، پہلاں وڈے انجن چلدے سن، ایہہ وی ورلے ورلے آئے نیں۔ اوہ وڈے انجن دی اک سائیڈ دے اتے نا اک لما جیہا پائپ نکلیا ہوندا اے، جیہڑا کردا ٹھو ٹھو، اوہ انجن دی ساؤنڈ جیہڑی ہوندی نا آواز، ٹھو ٹھو کر کے دسدا کہ انجن دی پوزیشن کیسی، انجن کیسا چلدا اے۔ اوہ جیہڑا انجن دا مالک اے نا، اوہ اکثر لوکی پتہ کی کردے ہوندے سن، پیلی چ پانی لا کے نا، نکے شکے بنھ کے، کہی شہی دھو کے، ہتھ شتھ دھو کے نا، تے آپی پنڈ آ کے نا، تے گھر کوٹھے تے لمے پے رہندے سن۔ ہن آپس دے وچ اوہ گلاں باتاں پئے اوہ کردے سن، لیکن دھیان انجن ول ہوندا سی۔ تہانوں پتہ، میں نکیاں نکیاں گلاں سنا کے نا، مثال کوئی وی شروع کراں، پر کسے سرے بنے لا چھڈنا میں۔ اوہ نا انجن دی اوہ پوزیشن چیک کردے رہندے سن، جیہڑی اوہ آواز، اوہ ساؤنڈ اوہدی ہوندی سی نا، جیہڑا نال توتا لگا ہوندا سی، اوہ دسدا سی کہ انجن ایس ویلے کیویں چلدا پیا، کیہڑی پوزیشن دے وچ۔ اگر کوئی مسئلہ بندا سی نا انجن نوں، فار ایگزامپل تیل مک گیا یا کوئی ٹینشن وی، کوئی پرابلم بندی اے، تے اوہ ہی نسدا اے منجی توں لہہ کے، کوٹھے توں چھال مار کے، جیہڑا انجن دا مالک اے یا وارث اے، سارا پنڈ نہیں سی نسدا۔ حالانکہ انجن چلن دی آواز سارا پنڈ سندا ہوندا سی، بلکہ نال والے پنڈ وی سندے ہوندے سن کہ اوتھے انجن پیا چلدا اے۔ لیکن حضور، نسدا اوہ سی کہ جیہدی چیز خراب ہوندی سی، جیہڑا وارث اے یا جیہڑا مالک اے۔ میں ایتھے ایہہ گل کرنا چاہنا کہ جدوں ناموس رسالت تے حملہ ہویا اے نا، یا ختم نبوت دے اتے حملہ ہویا، تے پہرا اوہنے ہی دتا وے، نسیا اوہی اے کہ جیہڑا وارث سی، علماء انبیاء دے وارث نیں۔ آخر دے اتے ایہہ عرض کرنا چاہنا کہ علامہ خادم حسین رضوی نے پہرا دے کے ختم نبوت اتے وی، توہین رسالت دے معاملے اتے وی دس چھڈیا اے کہ فیر وارث کیویں پہرا دیندے نیں۔ میں آہنا واں، مر ساریاں نے جانا اے، دنیا توں ساریاں نے ٹر جانا اے، لیکن جیو تو ایسے کہ زندگی کو بھی رشک آئے، مرو تو موت بھی کہے یہ کون مر گیا۔